کدوں تہاکوں ریڈر نہیں ملدا، کدوں تہاکوں تحصیلدار نہیں ملدا۔ او آہدے نہیں، صاحب ایڈے مصروف ہے تے صاحب اوڈے مصروف ہے۔ ٹھیک ہے، اتھاں کر ہوندی ہے ریونیو والے نی سمجھو اجارہ داری، تساں بولیندے رہ ویندے وے۔ ہن حکومت آہدی ہے انہیں کوں ایہہ جیہڑے ونڈے ہن، انہیں کوں گھر ونج تے پا تے ڈیو اور انہیں کوں کوئی پریشانی نہ تھیوے۔ ایندا ڈبل فائدہ تہاکوں کیا تھیسی؟ جیہڑی جاہ تے تساں قابض ہے، تہاڈے کنے رقبہ وی ہے پیا، ساکوں ایویں ڈسا ڈیسو کہ بھلی ایں مستطیل اچ، فلانے قلعے اچ تہاڈا قبضہ ہے پیا، اساں تہاڈے ناں چاڑھ لیسوں۔ تہاڈے بعد ساری زندگی بیا اوندے وچ کوئی تہاڈے نال بھڑاند نہیں کر سکدا۔ بھلی ایہہ بنہ میڈا ہے، ایہہ مشترکہ کھاتہ ہے۔ بعض اوقات ہوندے نا کھاتے مشترکہ ہوندے، کہیں 5 مرلے او زمین او پچھوں کیتی بیٹھا ہوندے، قابض ہوندے او روڈ دے اتے۔ تہاکوں ہک تے ونڈا پا ڈیسوں۔ دوجھا عوام کوں فائدہ ایہہ تھیسی، بعض اوقات لوکیں دی کاغذیں تے ملکیت ہوندی ہے، قبضہ تے ہوندا کائنی۔ ایہہ ہن جیلے اساں تہاکوں تقسیماں یا ایہہ تہاکوں اساں ونڈے پا کے ڈیسوں نا، اساں پرلے کول پچھوں، ہاں بھئی تیری ملکیت 2 کنال دی ہے، قبضہ تے تیرا 4 کنال دا ہے۔ چل 2 کنال خالی کر۔ ہن جیہڑے 2 کنال ہے، اساں او گھر تھوڑی چا ویسوں۔ اساں پچھسوں بابا، ہیں کھاتے ڈیکھسوں بھئی بندے دی کمی کیہڑی ہے، ہک بندہ بیا اٹھی تے آوسی، او آہسی یار میری 2 کنال ہے، میرے کنے قبضہ کائنی۔ اوہا جیہڑی 2 کنال جیہڑی اساں اوندے کول گھنسوں، جیندا ملکیت کول زیادہ ہئی، اوہا 2 کنال اساں اوکوں ڈے ڈیسوں۔ ہن اساں چاہندوں جیہڑی عوام ہے، جتنی وی لوک ہن، ساڈا پیغام سارے توڑی پہنچے۔ شاید عوام کوں ہیں وجہ کنوں وی اہمیت کائنی بھئی تحصیلدار پٹواری ٹر کے آیا ودے یار، انہاں دی کیا اہمیت ہے۔ نہیں تے تساں تحصیل تے ونجو نا، تہاکوں تہاڈی کوئی گالھ ہی کوئی نہ سندا ہے۔ تساں وڈی پیشی گھننی ہے، چھوٹی پیشی گھننی ہے، پیسے دے بغیر ایں محکمے وچ کم ہی نہیں تھیندا۔ ہن حکومت ساکوں نوجواناں کوں بھرتی کیتا، میکوں نوجوان تحصیلدار بھرتی کیتا، ایکوں نوجوان پٹواری بھرتی کیتا۔ ایہو فائدہ چاؤ تاکہ تہاڈے آنے ٹکے نہ لگن ایندے وچ۔ نہیں تے اگے پچھے تساں تحصیلداراں دی شکلاں ہی نہ ڈیکھو۔ ٹھیک ہے، باقی لوکیں کوں وی آکھو، اپنے ونڈے شنڈے تساں کر پواؤ، تہاکوں جیہڑا مثال دے طور تے کوئی تبادلے والی جیویں کوئی گالھ ہے، بعض اوقات ایویں ہوندا نا، خانگی ونڈ بندہ کیتی بیٹھا ہوندے۔ پیو تے ڈے ڈتی، تساں ہن مثال دے طور تے ڈو بھرا ہو، ہک اتھاں بہہ گئے، ہک اتھاں بہہ گئے، روڈ پروں نکل پئی ہے۔ ٹھیک ہے، تہاڈے پتر اٹھی پوون کہ ہے تے مشترکہ کھاتہ، ساکوں اتھیں فرنٹ ڈیو، حالانکہ 20 سالیں کوں تساں پچھوں راہندے پئے آوے۔ آون والے نسلیں دی لڑائی تھی ونجے، خون خرابہ تھی ونجے۔ ایندا مطلب ہے تساں بزرگ ذمہ دار ہے، جیلے اپنی زندگی تساں ونڈ کروا تے نہیں گئے۔ ہن جتنی وی باقی بزرگ ہن، جتنی وی عوام ہے، اپنے کھاتے علیحدہ علیحدہ کرواؤ، تاکہ اوندی ریٹ we ودھ ویسی۔ تہاڈا جیلے کھاتہ علیحدہ ہوسی، تہاڈا ونڈا علیحدہ ہوسی، تساں کوں میرا اے اٹا پھلا ہے، اے میں اتنے دا وچیندا پیا ہاں۔ تہاکوں نال کوئی حق ہمسایہ رولا نہ پیسی چا، کہیں پرلے گھنن والے کوں وی پتہ ہوسی کہ یار جیہڑی چیز ڈکھیندے پن ملسی وی ہے، بعد میں عدالت کچہری دے چکر نہ کھاوساں ودا۔ سارے عوام، جتنی اتھوں دی عوام ہے، انہاں کوں آکھ ڈیو، اپنے ٹر کے اساں آئے ودوں، اپنے ونڈے پواؤ تے ہیں چیز دا فائدہ چاؤ۔ کرنا تے اساں اوویں ہے۔ اگر جیلے تساں نہ آوسو، تساں پرواہ نہ کریسو، اے میرے کنے کاغذ ہے پیا، اے میرے کنے ملکیت وی ہے پئی۔ میں پاگل نہیں جیہڑے اتھیں کر موقع تے آیا بیٹھا، میں آکھیم ڈکھاؤ تساں اپنا میرے کوں قبضہ ڈکھاؤ۔ جیلے تساں دلچسپی نہ گھنسو، قبضہ میرے کوں نہ ڈکھیسو، جیلے تہاڈی اپنی زمین دی، جیلے تہاکوں دلچسپی کائنی، پچھے محکمہ مال والے کوں کیا دلچسپی ہوسی؟ پچھے میں ٹھڈے کمرے تے بہہ تے پٹواری صاحب کوں سار گھنساں، ہاں بابا کتھاں ہیں؟ لیکاں مار سٹے نا، غلام فرید دی مڈی غلام شبیر کوں، غلام شبیر دی مڈی شگفتہ مائی کوں، شگفتہ دی صفیہ مائی کوں۔ پچھے بعد بھجدے ودے ہوسو، سارے تھی ویسن تبادلے، تساں کوں فلانا تحصیلدار آیا، اس منجی یا رنبا رکھ گئے۔ ایسا ہن اپنے ونڈے اتھیں کر پوا گھنو، سکون نال تساں اپنا رقبہ ویچنے، ڈیونے، گھننے۔ اپنے ونڈے تساں پواؤ، جتنی تہاکوں حق ہمسایہ ٹکردے، اوکوں آکھو، بہتری تھی ویسی، پتہ لگ ویسی، گلی کیندے حصے چ آندی پئی ہے۔ کل کوئی بندہ آ تے یا سولنگ پٹن شروع کر رہے، آکھے اے تے میری ملکیتی زمین ہے چاہیے۔ ہن جیلے ونڈا پیسوں اساں ڈسیسوں ذرا ایں سائیڈ تے ذرا بیٹھے تے، ایں سائیڈ تے ادھی ایندی زمین گھن گھنسوں، ادھی اوندی کر کے گلی تہاڈی مشترکہ کر ریسوں۔ ڈھیر سارے جیہڑے لڑائی جھگڑے تہاڈے ختم تھی ویسن۔ سال بعد وی، 6 مہینے بعد وی تساں آونا کماونا ونڈا ہے۔ جیلے تساں ٹر کے آؤسو، پچھے پچھے محکمہ مال والے دی بدمعاشی ہوسی۔ ہک ڈینہوار تحصیلدار کرنا ہوسی، بی ڈینہوار پٹواری کرنا ہوسی، ریڈر تہاڈے چم لا گئی۔ ایسا ہن جتنی اتھوں دے کھاتے دی ملکیت ہے، جتنی موضع والے کوں وی آکھ دیو، حالے اساں ایہو شروع کیتی پیوں۔ موضع والے کوں آکھ دیو، ساڈے کنے آ ونجن، اساں وی آئے ودوں، ساکوں قبضہ ڈکھاؤ، بیٹھے بیٹھے ساکوں اج کنوں اے زمین تہاڈی۔ اوندے بعد اوں زمین کوں کوئی چھیڑ ونجے، میں ذمہ دار ہاں۔ جتنی حق ہمسائے نے۔